نو ماننے والو صدقہ ہے سنو ذرا دھیان نال یہ صدقہ کی ہے بچے دے دو نے بچی دا ایک ہے بچے وری دو بکرے بکریاں ہاں جی سنو یہ بھی علماء کرام نے کہا بھی بعض کہتے ہیں حقیقے وہی شرطاں نے جڑیاں قربانی والی یعنی دوندا بھی ہوئے پنگا بھی نہ ہوئے لسا بھی نہ ہوئے اور ادھے علماء نے کہا وا بھی چلو کوئی نہیں قربانی والی کوئی شرطاں نہ بھی ہون لسا بھی ہوئے تھوڑا جہا تے لگ جاندہ حقیقے تھوڑی نرمی علماء کرام نے کی تھی ہاں جی مگر لفظ سنو کیکا کرنا ہے تے کیکے دے وچ جوائی ماڑا ہوئے چار چاچے ہون چار مامے ہون 15,000 دا بکرا ہوئے 16 دا تے 2,000 پا کے کر دن کیکا ضرور کرنا سائیکل نہ لیاؤ واکر نہ لیاؤ اب مامے سائیکلاں جو نہیں جاندے نے واکر جاندے کہ نہیں تے میں سساں کے بھی اپیل کرانگا میریاں پینا دھیان نہ سن لن عرض کرنا چاہ رہا میں ذرا دھیان میرے وال توجہ بھی پلیز اس طرح تبصرہ نہ کر تو بعد چو کردہ روی گفتگو سن میرا چان بڑی مہربانی پلیز اس طرح تسی گلاں کرو گے کرنا چنا تو پھر میں تہاڈی کلاس لا داں گا تسی میرے خلاف ہو جاؤ گے تے میرے تے خلاف اگے پاکستان دے سارے مولوی نے تے تسی بھی دو ہو جاؤ گے تے مینوں کیڑا کاٹا پینا ہاں جی مینوں ایک بندہ دا فلانا بندہ تہاڈے خلاف میں لوکی اپنے ابے دے خلاف نے وہ تے میرے ہی خلاف ہے نا لوکی تے اپنے ابے دے بھی خلاف نے مینوں کسے دی خلاف نال گل بات کوئی نہیں جیڑی اللہ نے عزت دیتی وہ کسی نے کوئی کھونی نہیں تے جیڑی اللہ کھو لوے کسے دینی نہیں ہاں جی بولو آ کنے وزیر نواز شریف نو پیڑا آندے آندے پونکی جاؤ کتے پونکی جاؤ وہ بولدا ہی نہیں تے کوئی او دے خلاف بولدا کو دے خلاف بولدا نا میرے بھائیو لکھ لو عزت اللہ کو بولو کدے کولے میں ایک ہی لفظ بنیا پلے جیڑا بھی میرے خلاف بولدا میں انہوں ایک کوئی گل جواب دینا ہے یہ وقت بھی گزر جائے گا یہ وقت بھی گزر جائے جیڑا مینوں کوئی کہندا نہیں تہاڈے خلاف انہیں گل کیتی میں یہ وقت بھی گزر جائے بس اے لفظ یاد رکھو گے نا کدی اپنی منزل تو پیچھے نہیں رہو تے جیڑا بھول گیا نا آکھے گا بھی یہ وقت ہمیشہ رہنا ہے تے سمجھو وہ ناکام ہو گیا بس جے تہاڈے کو دولت آئے اے لفظ یاد رکھنا ہے یہ وقت بھی جے جوانی آ گئی ہے تو یاد رکھنا ہے یہ وقت بھی جے بڑھاپا آ گیا تو یاد رکھنا ہے یہ وقت بھی جے سونے کپڑے پالے نے تو یاد رکھنا یہ کپڑے بھی اتر جائیں گے گزر جائیں گے جے جتی سونی لب گئی ہے تو یاد رکھنا یہ وقت بھی جے کڑم چنگے لب گئے نے پیسے والے تو یہ وقت بھی جے جوائی میر لب گیا یہ وقت بھی ہر موقع تے لفظ یاد رکھ لو کدی کامیاب ہو گے ناکام نہیں ہو گے کدی تانوں کو شکست نہیں دے سکتے فرعون نے کیا سی یہ وقت نہیں گزرنا کی بنیا پھر نمرود نے کیا سی یہ وقت نہیں گزرنا پھر گیا نا ابو جہل نے کیا سی یہ وقت نہیں گزرنا اس لیے تہاڈے کوئی بندہ خلاف گل کرے انہوں کہ یہ وقت بھی گزر جائے بس سب تو وڈی سزا یہ ہے جڑا تہاڈے خلاف بولے وہ نام نہ لو انہوں بلاؤ نہ وہ جواب نہ دو وہ نہ جواب دینا وہ واسطے موت ہوئے گی کہ مینوں اس قابل ہی نہیں سمجھے کہ میرا جواب ہی نہیں دیتا تانوں بھی میری نصیحت گھر چ بیگم لڑے 2 منٹ چپ کر جا وہ آکھے گی ہن بولدا نہیں پھر چپ رہو تو میرا جواب نہیں دیندا پھر چپ رہو شام نو صلاح ہو جائے گی یہ خاموشی بہت بڑا بدلہ ہے یہ جتنے دنا لوگ بیٹھے ان کو پوچھنا مدنی صاحب نے کیا کہا یہ بچوں کو کیا پتہ ہے ان سے پوچھنا جو جنہوں نے زندگی گزاری ہے نا مگر اسی کی کرنے اسی جو لڑنا ہوئے بس ماں بھی انی دھی بھی انی انا ہے جوائی رب نے سانو پاگ لایا گو نو بھی انی آئی سارا ٹبر ہی انا ہو جاندہ ہے بس پھڑ لو ہو جاندی جتھے ہوئے ایک کملا انہوں سمجھاوے ویڑا جتھے ہوئے ویڑا کملا انہوں سمجھاوے کیڑا مامیاں نو چاہیے حقیقہ کر دن چاچیاں نو کہے حقیقہ کر دن پر چاچے کھا سکتے ہیں کر نہیں سکتے ویہ لو دشمنی ایک دوسرے اور چلے نبی پاک نے 2 بکرے کیتے نے اپنی طرف حضرت علی نہیں کیتے نبی پاک نے حقیقہ کیتا ہے سائیکل سوکلا نہ جایا کرو بچے دا حقیقہ کر دو اگر دادکے ماڑے نے تے نانکے کر دن نانکے ماڑے نے تے دادکے کر دن
حقیقہ کرو لازمی، مگر نہیں کر دے حقیقہ کر کے تے کھال چاچے رشید نو کلا دو، درس چلا پیا نہیں، صحیح گل ہے، پر انترے ارکی کھلاں دا بھی بڑا گرک کیتا، صحیح گل کھلاں والوں نے بھی ارکی مدرسے نے بڑی دشمنی کمائی۔ میں اپنیاں بھیناں نوں بھی کہاں گا بھینے تیرے گھر پوترا ہوے تے کدی یہ لفظ نہیں کہنا، ذرا دھیان نہ سن لانی میری یہ بھینے، تیرے گھر پوترا ہوے کدی نہیں کہنا تیرے بھرا چاچا جی کیوں نہیں آئے کچھ لے کے، بھابیاں کدی نہیں ماواں بنیاں، ماواں ہی ماواں ہوندیاں نے، ماپیاں دے گھر تیاں دے لئی کدو کوئی تھاواں ہوندیاں نے، ماں مری تے رشتے مک گئے کھیڈ سی ماں دیاں ساواں نال، تیرا گھر ماں چنگا لگدا تیرے سونے ساواں نال، اوہ ویڑا تے اوہ ویرے اوہ تیری جائیاں نے، تیرے ویڑے نو سامبن والیاں ہویاں اج پرائیاں نے، بھابیاں ویکھ کے مکھ چا موڑے ویراں کوریاں پائیاں نے، تیرے ویڑے نو سامبن والیاں ہویاں اج پرائیاں نے، اللہ جاندا میں لفظ کہن لگا ہے اج روندیاں تیریاں جائیاں گھر آ جا امرانیے، عیداں تے شبراتاں آئیاں آ کے سب نے بولیاں پائیاں، ویکھنی ساڈیاں عیداں آئیاں تیریاں کیوں نہیں دائیاں، درانیاں آ کے بولیاں پائیاں ویکھنی ساڈیاں عیداں آئیاں، کیویں میں اج عید وکھاواں آ جانی میں رانیے، اج روندیاں تیریاں جائیاں گھر آ جا امرانیے، والو کو لفظ سنو تیاں پالنیاں بھی اوکھیاں نے، تیاں ویاونیاں بھی اوکھیاں نے، تیاں پڑھاونیاں بھی اوکھیاں نے، میں لوکو نتیجہ کڈیا تیاں ویاہ کے نباونیاں بھی اوکھیاں نے، اج دے معاشرے نے ذلیل کر کے رکھ دیتا بیٹیاں والیاں نو، اللہ دی قسمیں ویاہ کے بھی لوگ کئی گلاں کر دینے، تیرا پیو واکر لے کے کیوں نہیں آیا، تیرا پرا سائیکل لے کے کیوں نہیں آیا، واہ دنیا دیا سونے ربا ایک ہی کھیڑ رچائیوں، کتھے میریاں جائیاں جمیاں، دو میریاں بھی بیٹیاں نے، بڑا ڈر ہوندا ہے لوکاں دے ڈنگاں تو، میرے بھائیو اج میں ویکھیا کروڑ پتی بھی دکھی نے، تیاں دے دکھاں نے نینداں مکا دتیاں، بلیک میل کر دینے لوگ بیٹیاں والے۔ میرا ایک دوست ہے اگلے دن میرے پاس آیا، کہتا جی تھوڑے پیسے چاہیے، میں کیا کرنے آپ، کہتا میری سسٹر نے مجھے فون کیا بھائی کسی سے ادھار لے کر آ جاؤ، میرے گھر والوں نے میرا جینا حرام کیا ہوا، میں نے کہا کیوں، کہتے اس کے پاس بیٹا ہوا ہے مگر اس کی سائیکل اس کی واکر کمبل لے کر جانا ہے، تو میرے پاس تو اپنے گھر کا کام چلانے کے لیے پیسے نہیں، بس میرا دل خون کے آنسو رویا اس دن کہ یہ دنیا والے کس طرف چل پڑے ہیں کہ لوگ اپنے گھر کا کھانا پورا کریں یا ان رشتہ داروں کے حقوق جو خود ساختہ بنا لیے یہ پورے کریں، کیا گزری ہوگی اس بیٹی کے دل میں، بتلاؤ اتنے بیٹھے ہو، کیا گزری ہوگی اس بیٹی کے دل پہ جب سبھی نے کہا ہوگا تمہارے لے کر کچھ نہیں آئے، اللہ کی قسم میرا دل اس ٹائم کیا کہ میں اپنا بیچ کے بھی اس کو دے دوں، کہ اتنی مجبور وہ بہن اور کتنی نظروں سے کتنی اس کو تانگ ہوگی، کتنی اس کو کشش ہوگی کہ ادھر سے میرا بھائی آئے، وہاں دنیا دیا سونے ربا ایک ہی کھیڑ رچائیوں، کتھے میریاں جائیاں جمیاں کتھے باغ پھڑائیوں، جگ جگ جیون سونے ربا میرے ویر پیارے، ماسیاں پپیاں تائیاں چھڑ کے ڈھولی دے وچ پہ گیاں وے، بابل میریاں گڈیاں تیرے ول رہ
رہ گئیاں وے بابل میریاں ریجاں تیرے ول رہ گئیاں لکھیا نصیباں دا جو میری جولی پہ گئیاں وے میں ترجمہ جو کرنا انہاں تیاں ہوندیاں نے دولتاں بگانیاں ساڈا کیڑا زور بابلا جدو چڑھن تیاں نو جوانیاں ماپے دن دے تور بابلا نیویں پا کے اوتھے تور جاندیاں جتھے دن دے تور بابلا اچا کدی وی نہیں بابل اگے بولیاں بگانے ہاتھ ڈور بابلا ساڈا کیڑا زور بابلا میں ترجمہ جو کرنا ذرا دھیان نہ سنیا جے میرے نبی کریم دے کول وی بیٹی واسطے سنو لفظ بڑے سن آندی ہے بابا تھڑے کو غلام آئے نے سونیا نبیاں میرے خامد نے بھیجے اپنے بابا کو غلام لے آؤں میرے نبی نے بیٹی اے غلام تے میں صحابہ صفا دے مدرسے دے طالب علماں واسطے رکھے نے چاچا عبدالرشید بڑے عظیم تسی لوگ جے طالب علماں واسطے اپنا وقت پیش کیتا جے مال پیش کیتا جے نبی پاک نے اپنی بیٹی نو ترجیح نہیں دیتی طالب علماں نو ترجیح دیتی ہے آپ فرماندے نے بیٹی اے تے غلام میں صحابہ صفا دے خرچے واسطے رکھے نے تے تو اے تین وظیفے پڑھیا کر اللہ تینوں نبی دنیا چ تھکاوٹ نہیں ہون دے گا حضرت علی نے ایک لفظ نہیں کیا کہ تیرے باپ نو ملن نہیں دینا میں بھی نہیں ملنا ساڈے واسطے کچھ نہیں رہ گیا کیونکہ ویرو نبی پاک نے دس دیتا ہے سنو لوگوں دے بیٹی نو باپ کچھ بھی نہ دے کے تورے جوائی دا حق نہیں بندا کسی نہ گل کرے آج بیٹی نو ایک ٹائم کچھ نہ دو تے سارے برادری چ بندیاں نو ذلیل کر دے ہو رہا انج کہ نہیں ہو رہا بولو تے ایک دوست میرے کول آیا کہندا مولوی جی سنیا تسی یتیم خانہ بنایا میں جی آندا جی میں اپنی بیٹی نو اے سی لے کے کلنا مینوں پیسے دو میں کہ یار کیوں تو اے سی کلنا ہے کہندا او کہندے نے ساریاں دے کمرے چ اے سی آئے نے تیرے کمرے چ کیوں نہیں آیا میں کہ لعنت انہاں دی کوٹھی تے 2 کروڑ لا کے تے 50,000 دا اے سی نہیں لے آندا تے ایک مجبور باپ نو مجبور کر دیتا 2 کروڑ کوٹھی تے لا کے تے ایک غریب دی بیٹی نو تانا مار ویل لکل ہمزۃ لمزہ للذی جمع مالا وعددا اللہ نے قرآن چ کہا تانے مینے دین والے مینوں پسند نہیں کتنیاں میریاں بہناں اوپر بیٹھیاں نے جڑیاں بہواں دا زیور وکھا کے اگلیاں نو کہندیاں نے ساڈی اس نو نو اینا پیا آکھاں تی نو سمجھاواں نو یہ کردار ہے ساڈا اللہ جاندا کتنیاں بیٹیاں ڈیو چ رل گئیاں فیصل موور چ پاور چ کتنیاں بیٹیاں رل گئیاں 4 بجے جاندیاں نے یہ لڑکے بڑے بدتمیز کہتے ہیں یہ لڑکی سے شادی نہیں کرنی اس کا کردار اچھا نہیں ہو بڑوے اگر اس کا کردار اچھا نہ ہوتا یہ کسی کمرے میں بیٹھ کے دھندا کر دی یہ تو 4 بجے گھر سے جاتی 6 بجے اڈے پہ پہنچتی ہے ڈیوو پہ بیٹھتی ہے پھر ساری سیٹیں دیکھتی ہے پھر سارے گاڑی میں بیٹھ کے کھڑی ہو کے تمہارے سامنے لانسمنٹ کرتی ہے شام 6 بجے آتی ہے 9 بجے تک گھر پہنچتی ہے پھر 2 گھنٹے کام کر کے پھر سوتی ہے پھر صبح اٹھ کے چلے جاتی اللہ کی قسم ہے یہ جو لڑکیاں ویڈیو پیارے لباس پہن کے میک اپ کر کے گاڑی میں کھڑی ہوتی یہ تو کمپنی کی مجبوری ہے انہوں نے تو ویڈیو خاشوں کا کفن پہنا ہوا ہے اور جب یہ 40-52 سیٹوں کے آگے 52 سیٹوں پہ کھڑی ہو کر کہتی ہیں آپ کو کیا چاہیے آپ کو کیا چاہیے کبھی تم نے بھی پوچھا ہے اے میرے نبی کے کلمہ پڑھنے والی میری بیٹی تمہیں کس مجبوری نے ادھر کھڑا کر دی ہے تم نے کبھی پوچھا ان سے یہ ہر ایک سے پوچھتی تمہیں کیا چاہیے جوس چاہیے بوتل چاہیے کبھی تم نے بھی سوچا میرے نبی کا کلمہ اس نے پڑھا ہے لوگوں یہ مجبور ماں کی بیٹی ہے یہ بیوہ ماں کا خاوند بن کے کھڑی ہے یہ یتیم بہنوں کا باپ بن کے کھڑی ہے یہ یتیم بھائیوں کا باپ بن کے کھڑی ہے یہ مجبور شوگر زدہ بلڈ پریشر والے باپ کا بازو بن کے گاڑی میں کھڑی ہے
یہ مجبور بھائیوں کا باپ بن کے کھڑی ہے، یہ تو اپنی زندگی کی خواہشیں ختم کر کے کھڑی ہے، یہ خود بوڑھی ہو جاتی ہیں مگر چھوٹے بہن بھائیوں کو دنیا میں ذلیل نہیں ہونے دیتی۔ تمہیں کیا پتہ ہے یہ کون لوگ ہیں؟ یہ مجبور لوگ ہیں، ذرا لکھ لیں میرے بچوں، یہ مجبور لوگ ہیں۔ جتنی آنکھیں رو رہی ہیں اشکبار ہیں، یہ جتنی آنکھیں رو رہی ہیں انہیں بھی دیکھیں نا مجمع میں۔ یہ میں کفیت بیان کر رہا ہوں، یہ فرنچائزوں پہ، جیز پہ، یو فون پہ یا آفس میں لڑکیاں کام کرتی ہیں، کبھی کسی کو مت کہنا کس کا رشتہ نہ لینا۔ اوے بڑوے تمہیں پتہ نہیں، تیرے نبی نے طلاق یافتہ عورتوں سے شادی کی، تیرے نبی نے بیوہ عورتوں سے شادی کی۔ اوے بڑوے تو کردار کی بات کرتا ہے، اگر اللہ تیرے عیبوں سے پردہ اٹھا دے تو منہ دکھانے کے قابل نہ ہو۔ تم عورت پہ شک کرتے ہو نا؟ اتنے مسلمان بیٹھے، اللہ جانتا ہے میرے بچوں، خدا کے لیے ان لڑکیوں سے نفرت مت کریں، بلکہ یہ مجبور ماں باپ کی بیٹی ہے، یہ مجبور ماں باپ کی بیٹی ہے۔ میں نے دیکھا ہے کتنے لوگ ہیں علماء کرام ساری مسجد کے نمازی بولتے ہیں حضرت جی کوئی رشتہ ڈھونڈو، کوئی اچھا سا رشتہ ڈھونڈو۔ اللہ کی قسم حضرت 40 سال امام مسجد نماز پڑھاتا ہے، کسی نمازی نے کبھی نہیں پوچھا تیری بیٹی جوان ہمیں رشتہ دے دے۔ حالانکہ امام مسجد سے نیک بڑھ کے کون؟ وہ اپنے پرانے گاؤں میں جا کر رشتہ ڈھونڈتے ہیں۔ یہ تمہارا کردار ہے مسلمانوں، کبھی تم نے امام مسجد کے بیٹے کو رشتہ نہیں دیا۔ پتہ کیوں نہیں دیتے؟ ان کو پتہ ہے کہ مسجد کا چھوٹا سا مکان ہے، اس میں یہ رہتا ہے۔ تم نے یہ چھوٹا مکان دیکھا ہے، تم نے یہ نبی کا مصلی نہیں دیکھا، یہ ممبر نہیں دیکھا۔ اس جیسی سیٹ کوئی دنیا میں دکھائے اور بولے مسلمانوں تم ادھر امام صاحب کے پیچھے نماز پڑھ کے کبھی نہیں پوچھا تیری بیٹیاں جوان ہیں تو اپنے کہیں تو ہم رشتہ لینے کے لیے تھے۔ تم نے تو دل کا رشتہ اپنے امام سے نہیں جوڑا، دائیں بائیں سے کیسے جوڑ سکتے؟ وہ تمہارا پیشوا امام ہے۔ یہ گجرانوالا میں ایک عالم دین سے ظلم ہوا، مولانا احمد بھٹا صاحب میرے دوست ہیں، 40 سال ایک مسجد میں نماز پڑھائی، لوگوں نے نکالتے وقت منٹ بھی نہیں سوچا۔ 40 سال کسی انگریز کی نوکری کی ہوتی نا تو وہ کہتا کہ یہ میرے گھر کا ملازم، اس کی پینشن بھی لگا دو اور اس کے بچے کو نوکری بھی دے دو۔ مگر ہماری جماعتیں کیا کرتی ہیں؟ یہ گجرانوالا میں ایک مشتاق سلطانی صاحب عالم میں بریلوی مکتبہ فکر کے، وہ بیمار ہیں تو ان کی مسجد لکڑ منڈی ہے، لکڑ مسجد کے وہ گجرانوالا مین روڈ پہ مسجد ہے فاٹک کے قریب، تو انہوں نے 10,000 روپیہ ان کا گھریلو لگایا ہوا ہے کہ نہ بھی جمعہ پڑھائیں ان کو گھر پہنچے گا۔ بھئی ہمارا کیا کردار ہے؟ صرف اپنے علماء کرام میں ہم کیڑے نکال سکتے ہیں، بس ہمارے مولوی میں یہ نقص ہے، فلاں میں یہ نقص ہے، فلاں میں یہ نقص۔ ہم نے کیا کیا آج تک معاشرے کے لیے؟ بھئی جس کو 40 سال بعد مسجد سے نکالا اس کا بچہ مولوی بنے گا؟ اونچی بولے، بنے گا؟ اللہ کی قسم ادھر امام مسجد مرتا ہے تو ان کے بچے ہم گھر سے نکال دیتے ہیں، حالانکہ مسجد کی انتظامیہ کو چاہیے میت کے اوپر کھڑا ہو کے اعلان کرے لوگو سبھی پیسے نکالو، اس مسجد کے امام کے بچوں کو مکان سے نہیں نکالنا، نئے مولوی کے لیے نیا مکان خریدنا ہے، پیسے دو، قسمیں مولوی دی میت تے پیسے کٹھے ہو جائیں گے، مگر کوئی کوشش کرتا ہی نہیں۔ بعد مہینہ کو بعد میٹنگاں شروع ہوندیاں نے کہ دے بچیاں نو کڈو اتھے۔ بتاؤ جس کے بچوں کو ایک مسجد کے تہجد گار نمازی سر پہ کفالت نہیں کر سکے، وہ بتائیں کیا نمازیں پڑھی، کیا جمعے سنے، کیا انہوں نے یتیموں کی کفالت کی؟ 40 سال مولوی نے یہی کہا ہوگا نا یتیموں کے سر پہ ہاتھ رکھو، یہی کہا ہوگا نا۔ 20 سال تمہیں نمازیں پڑھائی ہوگی، مولوی نے یہی کہا ہوگا نا کہ بھئی غریبوں کے ساتھ تعاون کرو۔ تو اس نمازیوں کا کیا کردار ہوگا جو اپنے امام کے بچوں کو گھر سے نکال دیں کہ جاؤ جدھر مرضی چلے جاؤ، تم عام جگہ کے نوکر ہو، تم خاص جگہ کے نہیں، اور حکومت دے نوکر ہو یہ تے مکان چھیتی ویلا نہیں کروں دی۔ میں نے دیکھا ہے، میں ججوں کو، وکیلوں کو خطاب کرتا ہوں، پولیس کو، افسر آ بھی جائے
مگر تب تک مکان خالی نہیں کرتا پہلا افسر جب تک اس کو اگلے انتظام نہ ہو جائے۔ تو ہم کیا کرتے؟ بیٹا بیٹھ جائے یار، باتیں سننے والی تھی، اتنے بیٹھے، بتاؤ نا یہ باتیں کرنی چاہیے کہ نہیں ہے؟ اس کی ضرورت ہے کہ نہیں ہے؟ ہمیں کون سکھائے گا، کون بتائے گا؟ اگر ہم علماء کرام نے نہیں بتانی تو کس نے بتانی؟ یہ باتیں میں ہائی لائٹ کرتا ہوں روز تاکہ ایک بات بھی دل میں لگ گئی تو ساری زندگی کا بیڑا پار ہو جائے گا، مگر نہیں ایسی کرتے۔ ساڑا کردار بہت ڈیمیج اے، سنیا جے لفظ ذرا دھیان نال، میرے نبی کریم نو ماننے والو ذرا سنو، صدقہ رد البلا ہے۔ ایتھو گل چلی سی نا، نبی پاک نے عقیقے دا حکم دیتا ہے، بولو کس کا؟ عقیقے دا حکم دیتا حضور نے، مگر اسی کی کرنے؟ ساڑا کردار اور طرح دا ہو گیا۔ عقیقے دا حکم مصطفیٰ نے دیتا کہ عقیقہ کر۔ سنیا جے ذرا دھیان نال، صدقہ کیویں بلاواں نو ٹالدا ہے۔ سنیا جے لفظ حضرت عیسیٰ علیہ السلام دا دور، انہاں نے کہا جی دھوبی بڑا تنگ کردا سانو، کہندے نے کی کردا ہے جی؟ دھوبی تنگ کردا ہے۔ نبی نے بد دعا کیتی، کہندے ہن دھوبی بچ کے نہیں آئے گا، کہندے نے ہن دھوبی بچ کے نہیں آئے گا۔ جدوں چل پیا وے دھوبی اپنے کپڑے دھون واسطے پہنچ گیا تے واپس آ گیا صحیح سلامت۔ عیسیٰ علیہ السلام دے منن والے کہنے یا نبی اللہ، یا روح اللہ، تسی اللہ دیا نشانیاں چو نشانی جے، روح اللہ جے، اج تو بھی بچ کے آگے آئے تے نبی بڑے دنا ہوندے نے، کہندے نے انہوں بلا کے لیا، انہیں ضرور کوئی صدقہ کیتا ہے، کہندے نے انہوں بلا کے لیا۔ اور نبی دی بد دعا ہوئے تے اللہ رد کردہ نہیں کر تے نبی دنا بڑے ہوندے۔ سنیا جے روح اللہ بڑے سیانے، کہنے لگے لیاؤ بلا کے، کہندے نے ہاں بھی توبیہ تیرنا کاجن ہونا واقعہ پیش آیا وے، کہندے جی آیا وے، کہندے نے کی واقعہ پیش آیا وے، کہندے نے جدوں میں روٹیاں لے کے پنڈ کپڑے دی لے کے ترے آؤ، مینوں سوالی نے سوال کیتا اللہ دے نام تے ایک روٹی دا سوال، میں رات دا بھکھا ہے مفلوق الحال میں مجبور ہاں مینوں روٹی کھلاتی جائے، کہندے نے میں ترس کھا کے انہوں ایک روٹی دیتی کہ میں اگے دو کھانا جے ایک کھا لواں گا، انہیں مینوں کہا اللہ تینوں زمینی بلاواں تو محفوظ فرمائے، کہندے نے میں جدوں چاٹ وال چل پیا میں کم کرن لا پیا، دوپہر کھانے دا ویلا آ گیا تے ایک سوالی آیا، کہندے اللہ دے نام تے روٹی دا سوال ہے، میں صبح دا بھوکا ہے مینوں کھانا کھلا دیتا جائے، میں صبح دا بھوکا ہے مینوں کھانا کھلاتا جائے۔ اللہ جاندا، کہندے نے میں روٹی دیتی، کب کر کے تھک گیا میں لیٹن لگا، پانی پین لگا تے میں لیٹن لگا تے میرے کپڑے دی پانڈ وچوں ایک شیشناگ سپ کالا ازدہا شیشناگ باہر نکلیا، جنگل نو دوڑیا تے سپ دی ڈیش بڑی ہوندی ہے، کہندے نے میں دوڑ لگا دیتے کہ میرے پانڈ دے وچ سپ تے او وی شیشناگ کالا، کہندے نے میری آنکھاں چوں آنسو آن لگ پئے، دل ڈرن لگ پیا کہ میری پانڈ وچوں سپ نکلیا ہے تے نکل پیا کار نو، کہن لگے یا نبی اللہ جدوں میں کار آیا تے تسی مینوں بلا لیا ہے، کہندے نے اللہ دیا بندیا او سپ نہیں سی، او عیسیٰ نبی دی بد دعا بن کے تیری پانڈ وچ داخل ہوئی سی، او شیشناگ تیری موت دا سامان سی، اگر جے تو دو روٹیاں صدقہ نہ کردا تے اج تیری موقع تے موت ہو جانی سی، او شیشناگ تینوں لڑ جانا سی، مر جانا سی، پر صدقہ رد البلا ہے، اللہ کہندا ہے صدقہ میرے غصے نو بھی ٹھار دیندا ہے۔ کوئی چیز اللہ کہندا میرے غصے نو نہیں ٹھار سکتی، اگر ٹھار سکتی تے کی ہے؟ میں صحیح مسلم چ پڑھیا امام مسلم بن حجاج 200 ہجری چ پیدا ہوئے نا، کنی ہجری چ؟ حضرت امام بخاری 194 ہجری چ پیدا ہوئے، نبی پاک تو 184 سال بعد پیدا ہوئے۔ ہاں جی یہ گلاں سانوں بھی ساریاں ہوندیاں نے، اسی صرف منہج دے ٹھیکے دار نہیں بننا چاہتے،
جڑے مولوی دو چار ورنہ گلاں کر دینا یوں حدیث ویسے ہے، مرسل ہے، موضوع ہے، من کڑتے یہ متروک ہے، یہ فلاں ہے، یہ حسن ہے، بس پھر وہ دے اگے ایڈا وڈا علم دا تھم آ جاندہ ہے، بس پھر وہ آندہ میرے تو وڈا اسلام دا ٹھیکیداری کوئی نہیں، باقی سب جاہل، ہم بس عالم ہیں۔ حضرت امام بخاری 194 ہجری پیدا ہے، نبی پاک تو بعد 184 سال بعد پیدا ہے۔ آپ نے 63 سال عمر پائی، کنے سال؟ 6 لاکھ حدیث رسول زبانی یاسی امام بخاری نو 7297 حدیثاں کاؤنٹ کیتیاں نے صحیح بخاری چ امام صاحب، اور ہر حدیث وضو کر کے 2 رکعتاں پڑھ کے لکھی۔ وہ امام بخاری نے صدقے تے باپ بنے، اور امام مسلم بھی انہوں نے شگرداں 6 سال بعد پیدا ہوئے۔ ہم عمر ہی ہوں بندہ تقریباً 5-6 سال دا کی فرق، 200 ہجری چ امام مسلم پیدا ہے، تے امام مسلم بن حجاج صحیح مسلم لکھی، انہوں نے شگرداں چ شامل نے۔ امام بخاری 6 سال بڑھے سن، سنو 6 سال بڑھے، یعنی انج سمجھو بھی ایک بچہ پہلی چ تے ایک 6ویں چ، تے کنے 5 کلاساں دے فرق ہوندا ہے، تے علم کنا سے امام بخاری کو 6 لاکھ حدیث رسول زبانی یاد۔ 32 سالاں چ حضرت امام بخاری نے ریاض الجنہ چ بہ کے جڑی حدیث لکھی ہے، القاء ہویا تے لکھی، صدقے تو نہ باب بنے۔ امام مسلم نے بھی کہندے نے صحیح مسلم چ لکھا ہے ایک بندے نے 60 سال عبادت کی تھی، کنے سال؟ تے حضرت کوئی 15-20 سال دی عمر چ کرن لگے ہونے تے 80 سال تے لا لو عمر، کہندے نے 60 سال تو دی عبادت لوکاں نے کاؤنٹ کیتی۔ وہ امام مسلم لکھتے نے کہ وہ اللہ دا ولی سی، 60 سال عبادت کی تھی، تے کہندے نے ایک دن بازار چ نکلے تے کسے عورت وال ویکھیا تے دل بے ایمان ہو گیا، تے کھے مٹی کھا لی، توجہ میرے وال، کھے مٹی کھا لی۔ جیڑے والے تالاب چ غسل کردا پیا ہے، سوالی نے سوال کیتا، اللہ دے نام تے روٹی دا سوال ہے، دل وچ رحم آ گیا، کہندے نے او میریاں 2 روٹیاں پیاں ہی کھا لے، میں غسل پیا کرنا، تالاب چ غسل پیا کر۔ جدو نکلے نا حکیم صاحب، اللہ کریم نے فرمایا میرے ملک جلدی جاؤ دی روح قبض کر لو، جلدی کفن دوا، جلدی غسل دوا۔ فرشتے کہندے نے مولا انہیں نے زنا کیتا ہے، تیرے نبی نے فرمایا زنا کریے تو ایمان اللہ کھینچ لیندا ہے، یہ کو تو ایمان ہی نہیں، تینوں جنت کا دی۔ اللہ کریم فرماندے نے انہوں کیا جے جڑا تو زنا کیتا ہے 60 سال دی عبادت میں تیری ضائع کر دیتی، تے اللہ انہوں جنت کا دی دینی۔ فرمایا نال انہوں دس دیا جے تو دوزکی ہو کے گناہگار ہو کے میرے سائر میرے مجبور بندے تے رحم کھا کے روٹیاں صدقہ کیتیاں نے، آج نہ 2 روٹیاں دی وجہ تو تینوں جنت دین لگا کہ تو گناہگار ہو کے مخلوق تے رحم کھادا ہے، میں رحمان ہو کے تیرے تے رحم کیوں نہ کھا۔ اچھا بھی مان نہ دسو 60 سال دی عبادت ایک پاسے تے 2 روٹیاں دی کی اوقات؟ جیم جنہاں دے کر درویش کھاون تے پھر اوتھے غریبی نے منع کی۔ حضرت داؤد علیہ السلام دیاں 100 بیویاں سن، حضرت کنیاں 100 بیویاں۔ قرآن کہندہ الذین یقیمون الصلاۃ ومما رزقناہم ینفقون۔ اللہ پاک نے قرآن چ کہا ہے والعصر ان الانسان لفی خسر الا الذین آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر۔ فرمایا ایمان بھی لے ہونا تے نیک عمل بھی کرنے، بولو نیک۔ سنو گال بڑی وڈی، حضرت داؤد علیہ السلام دیاں کنیاں بیویاں؟ اچھی بولو، تانوں کچھ نہیں کہندیاں، تسی ایک ہی رکھو اتوں کہ اٹا نہ آ جان۔ کنیاں؟ 100 بیویاں داؤد علیہ السلام دیاں تے 100 دیاں 100 ہی تہجد گزار۔ چاچا چاچی ہونے گی نہیں تے انہوں بھی کہیے تہجد پڑھے، چاچی ہونے توڑ بیٹھا ہے
चाचा गल बड़ी वड्डी मेजर साहब 100 बीवियां दाऊद अलैहिस्सलाम दी इज्जत माप ते 100 दियां 100 तज्जद गुजार। अगली गल सुनने वाली 100 बीवियां नूं अल्लाह पाक ने 80 बेटे अता किए। किन्ने? 80 बेटे हज़रत दाऊद अलैहिस्सलाम। अगली गल सुनो, हज़रत दाऊद अलैहिस्सलाम एक ज़िर्रा बनाउंदे सी, किन्नी? ते 6000 दी वेचदे सी। किन्ने हज़ार दी? 6000 दी वेच के ना ते करदे की सन? गल सदके ते रखनी। हज़रत दाऊद अलैहिस्सलाम 3000 अपनियां बीवियां नूं लिया के दे देंदे सी, जेड़े 80 बीवियां दी चाबी अपने को रख दें। वो बेचारियां सारी जिंदगी तेरे घर ला दिंदियां ते सस्सां भी दो रुखियां ने, अपनी धीआं दियां जांदियां ही सेफ ते स्टेट बैंक दी गवर्नर बन जाए ते किसी दी धी आउंदियां ही आखे जेवर सस नूं फड़ा दे, पैसे फड़ा दे, किते तेरे को डिगना पैन। बल्ले करदियां इंज साडियां जिहड़ियां मावां ने ना, इन्हां च ऐ किते कमी मुक जावे ते घर वसन लग पै। ये आंदियां ने साडी धी जांदियां बह जावे तखत ते किसे दी धी आउंदियां जनाब आखे भी सारा कुछ तुसी फड़ो, मैं तुहाडी नौकर आई। कलमा पढ़ के दसो इंज हो रहा कि नहीं? ते अल्लाह ना करे किसी दी माड़ी नूह ना हो, नहीं तो दरानी भी DSP, जठानी जिहड़ी है वो SSP ते सस DIG ते ओ माड़ी दी कंबख्ती। हाँ जी, सपाही का भी दर्जा नहीं इन्हूं मिलना। हज़रत साहब सच्ची गल है, माड़ी नौ ना होवे किसे घर ते तगड़ी नूं बहा के खुआंदियां, पता ना पिछे छित्र तगड़ा है बस। हाय हाय गल आ गई ना वही कि माड़े का बच्चा बाहर पेशाब करता हो ना, दूरों वेख के ला है गंद करना और गंद मारना, वही आई भी चढ़ जाती। ते तगड़े का कोई चाचे अब्दुल रशीद वर्गे तगड़े का या और किसी का बाहर कोई बच्चा पेशाब करता हो ना, तो दूरों वेख के आखणगे गग्गा करना है, गग्गा करना है। सच्ची गल, वह गंद भी गग्गा बल्कि धोन तक जान गया थे। इनू की कहते हैं? चमचे। बोलो इन्हों की कहते हैं? जेड़ा ना बोले वो भी चमचा। इन्हों की कहते हैं? चमचा रखना भी भैड़ा काम है, चमचा बनना भी भैड़ा काम है। तो चमचा जेड़े भांडे च होवे, भांडे का भी कख नहीं छड्डदा। आ कई मौलवियों के चमचे पोस्टां मेरे खिलाफ लाउंदे रहिंदे ने, मौलवियों को खबर भी नहीं होंदी। मैं पूछा ना मौलवी नूं भी आ पोस्ट तूं लवाई? ना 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 मैनूं तो पता भी कोई नहीं। वो चमचे होंदे ने मौलवियों के हैं। शाह से बढ़ के शाह का ज़्यादा वफादार बनना ये अच्छी बात नहीं होती। लिख लो मेरे बच्चों, मैं हुआ तुसी हो, मैं अपने चाहने वालों को पैगाम देना, मेरी मोहब्बत से किसी के खिलाफ पोस्ट मत लगाना, क़यामत को जवाब तुमने देना, मैंने नहीं देना। लिख लें, मेरे चाहने वालों मेरा पैगाम है, मेरी मोहब्बत में इतना ना डूब जाना कि मेरी वजह से तुम किसी आलम की तौहीन करो। हो सकता वो मुझसे ज़्यादा नेक भी हो, ज़्यादा आलिम हो, तो तुम क्यों ऐसे करते? चमचा बनना भी भैड़ा काम है, चमचा रखना भी। जेड़े भांडे च होवे भांडे का कख भी सारा वेला कर दिंदा। ते चमचियां दी निशानी दसां? बोलो, चमचा सोने का भी होवे, चमचा चमचा ही रहिंदा है। उच्ची बोलो, चमचा सोने का भी होवे, उच्ची बोलो, चमचा चमचा ही रहिंदा है। कारी यकूब का दोतरा बोलिया मेरा चन्न, इहदा नाम की है? हमजा। अल्लाह कारी यकूब साहब नूं सेहत वाली जिंदगी दे, बड़ा दीन दा उन्हां काम कीता है। अल्लाह पाक उन्हां दी तबलीगी जिंदगी कबूल फरमाए। अल्लाह ने उन्हां को बड़ा काम लिया, जिहड़ी तारीफ होवे करनी चाहिए। असी तो उहदा जम्मे भी नहीं जो कारी साहब ने लोरी सुनाई। हाँ जी, कारी साहब बड़ी तबलीग की है। मेरे भाईओ, जिहड़ी किसी की सिफत होवे करनी चाहिए। उन्होंने गली गली जाके तबलीग की। अज मैं तुहानूं गल दसन लगा है, जरा सुनिया जे। चमचा कहिंदे किनू ने? वडेरे दे डेरे ते बैठा होवे ना ते माड़ा गल करे, राजा तरक्की मूला गल कर तेन गल कर। ते चौधरी झूठी भी करें तक बल्ले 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 बल्ले, चौधरी ताड़ी मुल दा ते पूरा डी टैप च भी मुल नहीं हैगा। क्यों जी? इंज ही हो रहा। माड़े दी मर गई मां ते कोई ना लवे ना, ते तगड़े दा मर गया कुत्ता ते सारा डी टैप ना सुता। सच्ची गल,
माड़े नूं कौन पुछदा? माड़े नूं कोई नहीं पुछदा। माड़े वरी ते मौलवी भी जनाजे च लभना पैंदा है, ते तगड़ा मरिया होवे ते मौलवी 7 जमा होके उत्थे वाज भी कर देण। वाज करदे ने कि नहीं करदे? माड़े वरी कित्थों मौलवी लभदा? लभदा कोई नहीं लभदा। पुत्रो ध्यान बते, मोबाइल छोड़ो, बच्चे ध्यान कर, गल सुन मेरा चन्न, बड़ियां कीमती गल्लां सी। सदका रद्दुल बलाए हजरत दाऊद अलैहिस्सलाम, बोलो इत्थों गल चली ही ना, 6000 रुपया कमाते सी, 3000 राह च गरीबां यतीमां नूं दे दिंदे सी, 3 अपनियां बीवियां नूं फड़ा दिंदे सी। किन्ने बंदे वादा करते भी चाबी जाके बेगम नूं फड़ा दांगे। अच्छा भी ईमान ना दसो, सेफ अलमारी किहदी? बेगम दी। तो उस च बंदा पैसे रख के चाबी मार के ताला जेब च पा लवे तो फिर बुढ़ी ने जहर ही देना भी तेनू मेरे ते तबार ही नहीं, मैं अपनी जिंदगी पेश कर दी है, अपनी इज्जत तेरे अगे रखी है, और तू मेरे सामने सेफ नूं ताला मार के चाबी जेब च पाउंदा। वो चलिया अज मरे भलके दूजे दिन सारा कुछ बुढ़ी दा ही है, तो जे जिउंदियां नूं दे दो तो तुहानूं कुछ नहीं कहिंदी। बीवी नूं फड़ाओ, बीवी पैसे वरते बच्चियां नूं दवे, तेनू भी देवे, पर सारे नहीं फड़ाने कि सिगटां लई भी उहदे कोल मंगने पै जाण। कई सा भोले भी हुंदे ने ना विच, वो सारे ही उहनूं फड़ा के आंदे ने आ सिगटां लई मैनूं दई। चलिया अपनी चौधर भी नहीं गवानी, सारे नहीं उहनूं फड़ाने, पर यह भी नहीं जुल्म करना कि बीवी नूं कहना तेन रोटी कपड़े देने आ, होर कुछ नहीं देना, रोटी कपड़ी तो जेल च भी लभदे, लभदे ने कि नहीं लभदे? चलिया तेरा घर जेल तो नहीं उहदे वास्ते। मेरियां ये गुजारिशात सी।